لیکن اج کی نئی شہادت حضرت حلال رضی اللہ تعالی عنہ یہ بھی میدان کربلا دے شہید ہوئے سن تے ہو سکتا تسا نہ سنیو ابھی حضرت حلال دا نہ ہی پہلی بار سنیا ہوندا ہوئے گا کئی بندیاں نے یہ بھی کربلا تے شہید ہوئے سن آپ دی شادی نو راوی لکھدا ہے ہزے چند دن ہوئے سن شادی نو تے تیاری کیتی تے بیوی قدماں تے ڈگی تسی ٹر گئے تے دسو میں کدے آسرے تے رہواں گی یار کیڑا نقشہ پیش کر حضرت امام علی مقام دا غلام جڑا اے نوکر حضرت حلال رضی اللہ تعالی عنہ اپنی بیوی نو آکھیا مینوں اجازت دے دی مینوں جان دے لیکن بیوی جان نہیں دیندی پئی آندی اے میرے سر دے تار اگر جے تسی ٹر گئے اے مینوں دسو تہاڈے پار اے میں کدے آسرے تے رہواں گی اے تہاڈے جان تو باہر اے میرا سہاگ لٹیا جاوے گا میرے سر دے تار اس عورت دی کی زندگی ہے او جدا سہاگ لٹیا جاوے حضرت حلال نے آکھیا نہیں میں جانی جانے آکے حضرت امام علی مقام دی بارگاہ دی اندر قدمی ڈگی ہوئی نے عرض کیتی آقا مینوں اجازت دیو میں بھی جام شہادت پینا چاہنا وا جام شہادت نوش فرمانا جانا میرے آقا حسین نو بھی پتا چلیا حلال دی شادی ہدے تھوڑے دن ہی ہوئے نے ایدی بیوی روندی پئی ہے اینو اجازت نہیں دیندی پئی اے میرے آقا حسین نے فرمایا او حلال جا ٹر جا او میں تینو اجازت نہیں دینی حلال ٹر جا اے تینو میں نہیں ٹراں گا اگر جے توں ٹر گیا اے تیری بیوی کدے آسرے تے رہے گی تیری بیوی دا سہاگ لٹیا جائے گا جا چلا جا او لیکن حضرت حلال قدمی ڈگے ہوئے نے روندے نے پے اے بیوی نو آندے نے مینوں اجازت دے دے اے مینوں آقا حسین دی بارگاہ وچوں اجازت لے دے مختصر کرنا اے بیوی آخدی اے میرے سر تے دا ایک شرط تے میں اجازت دیواں گی بول کیڑی شرطیں آندی اے حلال اے میرا حامد میرے نال وعدہ کرو جدوں کل قیامت نو تسی جنت وچ جاؤ گے مینوں کلیاں چھڈ کے نہ جایو گے مینوں وی اپنے نال لے کے جاؤ گے میرے تو بغیر جنت وچ نہیں جاؤ گے ہاں میں وعدہ کرنا وا تینوں جنت وچ لے کے جاواں گا آخر اجازت ملیے سواری تے سوار ہوئی نے میدان کربلا تے سواری تے سوار ہو کے اترے نے راوی لکھدا ہے حضرت حلال دے کول 80 تیر نے 80 تیر لے کے کربلا دے میدان تے اترے نے ایک تلوار ہے میدان کربلا تے اترے نے کوئی یزیدی کتا مقابلے واسطے نہیں آندا پیا کسے دی ہمت نہیں پیندی پئی او ایک ظالم اگے ودیا وے اونے اند کر کے جناب تیر کمان تے حد پایا اے حضرت جناب او دا نام کیسے کیس نامی بےمان اے حد تیر پایا اے حضرت حلال نے جلدی دے نال اپنا کمان تے تیر پا کے چلایا وے او تھ بےمان تو آر پار ہو گیا او واسلے جہنم ہو گیا وے آپ نے فرمایا شدید کتیو میں حسین دا غلام آو میرے مقابلے دے اندر لیکن کوئی یزیدی کتا اگے نہیں ودا پیا شمر بول کے کہن لگا او اے کون اے او کیڑا اے بندہ اے ایڈا بہادر کون اے آپ نے فرمایا یزیدی کتیا شمرا او میرا نا حلال اے او میں حلال باپ دا حلالی پترا پتا چلیا یا او میدان کربلا دے اندر میدان کربلا دے اندر غلامی حسین وچ جانا قربان کرن والے حلالی ہوندے نے جڑے حسین دے مقابلے تے
تیر تے تلواراں چلاندے نے او حرامی ہوندے نے فرمایا میرا نام حلال ہے حلالی باپ دا پتر آ میرے مقابلے تے لیکن کوئی اگے نہیں ودا آپ نے شیراں والا کم کیتا ہے آپ اس لشکر وچ گھس گئے نے ہر راوی لکھدا ہے 80 تیر نے 80 تیر ایک ایک کر کے چلایا وے ایک بھی تیر دا نشانہ خالی نہیں گیا ہر تیر دے نال ہر 80 تیر چلائے ہر ایک تیر دے نال ایک ایک واسرے جہنم سبائی یزیدی کتے نوں کیتا اے او پھر یار جدوں تیر مک گئے نے او تلوار کڈ لئیے اگر کوئی سجیوں آندا اے تلوار چلاندے نے کھپیوں آندا اے تلوار چلا کے کاجن موڑی دی طرح کٹی جا رہے نے واسرے جہنم کری جا رہے نے او پھر ویندیاں او حضرت حلال دی بیوی ویخ دی پئیے او یونے ہاتھ چکی ہوئی نے اے بیوی دعا ماں پی کر دیئے او در جناب او ویندیاں ایک ظالم گیو دیا وے اونے سیدھا پرچا ماریا وے حضرت حلال سینے تے لگیا وے او کوئی بےمان تیر مارنا شروع ہو گئے او کوئی کھبیوں تیر آ رہے کوئی سجیوں تیر آ رہے کوئی اگوں پچھیوں تیر آ رہے حضرت حلال زخمہ دے نال چور ہو گئے نے او میرے آقا حسین ہاتھ چک کے دعا کر دے نے اخ مولا الہ العالمین میرے غلام حلال دی شہادت نو اپنی بارگاہ دے اندر قبول فرما لے حضرت حلال او جدو سواری تو ٹکن لگے نے آواز دی آدری کریا حسین آقا حسین آیا جے او تواڈا غلام حلال گر گیا جے آ کے حلال نو پکڑیا جے او میرے آقا حسین دوڑے نے او حضرت حلال نو انج سر گودی چ رکھیا وے فرماندے نے او حلال اج مینوں خوش کر دتائی میں تیرے تے راضی ہو گیا ماں حلال اج میں ہی راضی نہیں ہویا میرا بابا علی بھی تیرے تو راضی ہو گئے میرا نانا بھی تیرے تو راضی ہو گیا وے اے میرا رب بھی راضی ہو گئے او ویندیاں ویندیاں حضرت حلال دی آخری تھاں تھاں پیاں جلدیاں نے او میرے آقا حسین دی گود دی اندر اونے سر رکھیا ہویا وے او میرے آقا حسین دا غلام جام شہادت نوش فرما گیا آپ نے رب دی بارگاہ دی اندر دعا کیتی میرے آقا حسین فرماندے نے انا للہ و انا الیہ راجعون یار کدھرے حضرت ابو بکر جا رہے نے کدھرے حضرت عمر جا رہے نے کدی جناب حضرت عثمان جا رہے نے تسی آکھو گے عمر سلطانی اے کربلا دے میدان اندر ابو بکر کون سی اے عمر کون سی حضرت عثمان کون سن رب کعبہ دی قسم اے حضرت ابو بکر عمر عثمان مولا علی دے پتر سن اے بھی مولا علی دے بیٹیاں دا نام سی اے بھی میدان کربلا دے اندر جانے شہادت نوش فرمائے سن اور رب کعبہ دی قسم اے لوکی کہندے نے کہ ابا دا اہل بیت نہ پیار نہیں سی اختلاف سی اگر جے علی نو ابو بکر نہ پیار نہ ہوندا عمر نہ پیار نہ ہوندا عثمان نے کدی نہ پیار نہ ہوندا ابو بکر کدی بھی اپنے پتر دا نا ابو بکر کدی بھی مولا علی اپنے پتر دا نا ابو بکر نہ رکھ دے اگر جے مولا علی نو عمر دے نال پیار نہ ہوندا کدی بھی علی اپنے پتر دا نا عمر نہ رکھ دے اگر جے علی نو عثمان نال پیار نہ ہوندا کدی بھی مولا علی عثمان اپنے پتر دا نا نہ رکھ دے اپنے ابو بکر اس عمر تے عثمان اپنے پتراں دا نام رکھ کے انہاں یزیدیاں نوں دسیا او میں علی نو ابو بکر نال وی پیار اے عمر فاروق نال وی پیار اے عثمان نے کدی نہ پیار اے او کوئی بھی اپنے پتراں دے نام
ਦੁਸ਼ਮਣਾਂ ਦੇ ਨਾਂ ਦੀ ਨਿਸਬਤ ਤੇ ਨਾਂ ਤੇ ਨਾਂ ਨਹੀਂ ਰੱਖਦਾ ਕੋਈ ਵੀ ਯਾਰ। ਇਹ ਪਿਆਰ ਦੀ ਤੇ ਮੁਹੱਬਤ ਦੀ ਅਲਾਮਤ ਹੈ। ਜਿਤਨਾ ਪਿਆਰ ਹੋਵੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਂ, ਅੱਜ ਦੱਸੋ ਕਿਸੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਂ ਯਜ਼ੀਦ ਰੱਖਿਆ ਹੋਵੇ, ਦੱਸੋ ਰੱਖਿਆ ਕਿਸੇ ਨੂੰ ਕੋ ਨਾ ਲਾਨਤ ਪਾ ਯਜ਼ੀਦ ਤੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਂ ਰੱਖਾਂ। ਅਗਰ ਜੇ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ ਗਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁਮਾ ਦੇ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਹੁੰਦਾ, ਨਫ਼ਰਤ ਹੁੰਦੀ, ਪਿਆਰ ਨਾ ਹੁੰਦਾ ਤੇ ਆਪ ਨਾਂ ਰੱਖਦੇ ਫਿਰ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ? ਨਹੀਂ, ਇਹ ਮੈਨੂੰ ਤੈਨੂੰ ਦੱਸਿਆ ਮੈਨੂੰ ਇਖਤਲਾਫ ਨਹੀਂ। ਜਿੰਨਾ ਪਿਆਰ ਸਿਹਾਬਾ ਦਾ ਹਲੇ ਬੈਤ ਨਾਲ, ਹਲੇ ਬੈਤ ਦਾ ਸਿਹਾਬਾ ਦੇ ਨਾਲ, ਕਿਆਮਤ ਤੱਕ ਇੰਜ ਦਾ ਪਿਆਰ ਕਿਸੇ ਦਾ ਹੋ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਮੈਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਅਮਲ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਵਮਾ ਅਲੀਆ ਇਲਾ ਅਲ ਬਲਾਗੁਲ ਮੁਬੀਨ।